وینزویلا وچ پے در پے دو زلزلیاں توں وڈے پیمانے اتے تباہی دا خدشہ۔ امریکی جیولوجیکل سروے نے 10,000 توں ودھ اموات دا خدشہ ظاہر کر دتا۔ پہلے 7.1، فیر 7.5 شدت دا زلزلہ ریکارڈ۔ امریکی ریاست کیلیفورنیا دے شمالی علاقیاں وچ وی زلزلے، 10 لکھ افراد نوں الرٹ جاری۔ صدر ٹرمپ دا کہنا اے، وینزویلا وچ زلزلے دی ابتدائی رپورٹ چنگی نہیں، وڈی تعداد وچ اموات ہوئیاں نیں۔ صدر ٹرمپ دی متعلقہ اداریاں نوں فوری مدد دی ہدایت۔ ایران نے ہرمز توں ٹول لتا تاں مذاکرات ختم کر دیواں گے، ٹرمپ دی فیر دھمکی۔ آکھیا، ایران بہت زیادہ رعایتاں دے رہیا اے، ایران ہرمز توں ٹول یا انشورنس دی رقم نہیں لوے گا۔ ٹرمپ دی ایران نوں فنڈز دین دی اک وار فیر تردید۔ ایران جنگ وچ نیٹو نے مایوس کیتا، یورپ نے ساڈا ساتھ نہیں دتا۔ شہدائے کربلا دی عظیم قربانیاں نوں سلام۔ ملک بھر وچ اج نوویں محرم الحرام دے جلوس برآمد ہون گے۔ کراچی وچ نشتر پارک، لاہور وچ پانڈو سٹریٹ توں جلوس برآمد ہووے گا۔ اسلام آباد وچ مرکزی جلوس امام بارگاہ اثنا عشرہ توں برآمد ہووے گا۔ کراچی دے مختلف علاقیاں وچ ہلکی بارش، شاہراہ فیصل اتے پھسلن دے باعث حادثات، متعدد افراد زخمی۔ لاہور سمیت پنجاب دے مختلف شہراں وچ تیز ہواواں دے نال بارشاں دا امکان۔ اسلام آباد دے چند مقامات اتے کل تیز ہواواں دے نال بارش ہو سکدی ہے۔